گا والی من خاف مقام ربہ جنتان، رب نے فرمایا جڑا ایمان بھی لے کے آئے گا، اچھے عمل بھی کرے گا، ڈرے گا بھی میرے کو، انہوں ایک نہیں بلکہ دو جنتاں عطا فرمائیاں جان گیاں۔ کتنی عظمت و شان ہے۔ اور دیکھو نا، پھر ایک بندہ گناہ کردا ہے، اکڑ جاندا ہے، ابلیس دی سنت تے عمل کیتا نا، گناہ کر کے اکڑ گیا۔ ایک بندہ گناہ کردا ہے تے کہندا یا اللہ غلطی ہو گئی ہے، خطا کار ہاں، سیاہ کار ہاں، مولا میں تیری بارگاہ وچ کیویں حاضر ہوواں گا، کیویں تینوں میں سامنا تیرا سامنا کیویں کراں گا؟ تے رب فرمائے گا اس محبوب دے غلام دے واسطے کی ہویا جے تو خطاواں کر کے تھک گیا ہے، خطا کرنا جے تیری عادت ہے، پریشان نہ ہو، معاف کرنا میری عادت ہے۔ خطا کرنا تیری عادت ہے، معاف کرنا میں رب العالمین دی عادت ہے۔ حضرات محترم، میں عرض کرتا جاواں، انسان گناہ کرے گا جس ویلے، لیکن مالک کائنات نے وعدہ فرمایا گناہ کر لینا کوئی بات نہیں، غلطی ہو جانی ہے، کیونکہ انسان بھولن ہار ہے، غلطی ہو گئی، خطا ہو گئی، رب العالمین فرماتا ہے گناہ کر کے آ میرے دروازے دے اوپر، مولا تیرا دروازہ ہے کیڑا؟ خالق کائنات نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، رب نے فرمایا میرا دروازہ اگر لبنا ہے تے آفے مدینے والے مصطفیٰ کریم تاجدار کائنات دی بارگاہ چاہ جا، اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسالت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ نے فرمایا با خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ کڈا عقیدہ سانو عطا فرمایا، اگر گناہ ہو گئے نے رب العالمین نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، او بندے وہ گناہ کر لینے تے آجو میرے محبوب دے دروازے تے فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، رب نے فرمایا جدو محبوب دے کول آؤ گے نا تے محبوب میرا ہاتھ چک لوے گا، ہاتھ چک لوے گا تے ہاتھ چک کے میرا محبوب مینوں آکھے گا مولا یہ میرے دروازے تے آ گیا ہے، میری سفارش تیری بارگاہ پیش کیتی ہے، تے کیویں ہو سکتا ہے کہ کوئی بندہ محبوب دی سفارش رب دی بارگاہ پیش کرے تے رب دی قبول ہی نہ کرے؟ رب تے خود کہہ رہے والا سوف یعطیک ربک فترضی، محبوبہ تینوں اینک دے دیاں گے، اینک دے دیاں گے، اینک عطا کر دیاں گے کہ تو راضی ہو جائے گا۔ ادھروں محبوب نے منگی جانا ہے تو رب نے عطا کر دے جانا ہے۔ برحال وہ دو جنتاں جڑیاں رب نے وعدہ فرمایا، صراط الجنان تفسیر ہے دعوت اسلامی دے مکتبے تو چھپی ہے، بڑی نفیس تے عام فہم زبان دے اندر انسان انہوں پڑھ بھی سکتا ہے، وہ دا مطالعہ بھی کر سکتا ہے، انہوں دیکھ بھی سکتا ہے۔ جدو دا مطالعہ کیتا وہ دے وچ دو تین چیزاں انہوں نے ایکسٹرا نقل کیتیاں، میں جناب دی بارگاہ گوش گزار کروں گا۔ وہ دو جنتاں ہیں کیڑیاں؟ سب تو پہلی جنت عدن اور دوسری جنت نعیم، دو جنتاں، جنت عدن تے جنت نعیم رب نازل فرمائے گا، اس بندے نو عطا فرمائے گا۔ تے اے دو جنتاں دین دی وجہ کی ہے؟ ایک بھی تے دے سکتا ہے، ایک نو واوا کھلار کے دے دیندا، وڈی کر کے دے دیندا، لیکن رب نے دو جنتاں عطا فرمائیاں۔ میں یہ بھی کہنا رب نے اتنے بھی محبوب دے غلام دا خیال رکھیا ہوندا ہے، بندہ اتنے گوجر رہ رہا ہے، کہندا یار اتنے دل تھوڑا جہا اکتا گیا ہے تے میں لاہور دی سیر کر کے آواں، مری دی سیر کر کے آواں، اسلام آباد دی سیر کر کے آواں، لیکن یہ تو دنیا داری ہے نا، جنت دے وچ دل نہیں اکتائے گا، لیکن اوتھے بھی رب نے ساڈی سیر دے انتظام کیتے نے، جنہاں نے محبوب نو منیا ہے، جنہاں نے سرکار دے قدماں تو اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے، رب نے اوتھے پراپرٹی دتی ہے سانو، اور ایسی پراپرٹی جڑی نہ کدی ختم ہونے والی ہوئے گی۔ اور سب تو پہلی گل یہ کہ دو جنتاں، ایک یہ کہ ایک اپنے ڈر دی وجہ تو رب تو ڈرے نہ اسی، تے ایک اس وجہ تو جنت دینی ہے، دوسری اس واسطے دینی ہے کہ اسی اپنی نفسانی خواہشات جیڑی ہے انہوں پسے پشت چھٹے آئے، اپنے دل دیاں تے اپنے نفس دیاں خواہشاں نہیں منیاں، تے اسی تے نفس دی خواہش نو سمجھ دی کچھ نہیں نا۔ حضرت سیدنا جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ 40 سال آپ نے سرید نہیں کھادا۔ سرید سمجھ میں بڑی باری انہوں ایکسپلین کیتا ہے، سرید بناؤں دا طریقہ بھی دسیا، شوربے دے وچ روٹی پکا کے پکو گے کھانی، انہوں سرید کہندے۔ سرکار نے فرمایا سرید تمام سالنا دا، تمام غذاواں دا سردار ہے، میرے سرکار نو بڑا پسند سی، کئی باری میں دسیا بھی ہے لیکن ہن ٹائم نہیں، چونکہ پھر انشاءاللہ کتے وقت ملیا دساں کہ سرکار کیویں بنایا کردے سن۔ لیکن جناب جنید بغدادی نے سرید نہیں کھادا، پوچھا کہ حضور کیوں؟ فرمایا اس طرح ہویا، ایک دل کیتا سرید کھان نو تے سرید سامنے پیا تے میرے نفس نے مینوں آکھیا جنید ہن تے میری مان لئی ہے نا،
ਹੁਣ ਤੇ ਮੇਰੀ ਮੰਨ ਲਈ ਹੈ ना। फरमाउण लगे उत्थे ही लुकमा थले रख दिता, नहीं खादा, जिंदगी खत्म हो गई, नहीं खादा। इस वास्ते कि नफ्स की पैरवी ना करनी पै जाए। कोई नफ्स ये ना आखे कि मैं तेरे तो ताकतवर हो गया। जिन्हों ने अपने नफ्स को मारिया है, माल के कायनात ने मुकाम की रखे ने। दुनिया सारी सुती होंदी है जनाब, गफलत ही नहीं सुती होंदी है, तो उन्होंने मज़ारां ते कोई सूरा यासीन पढ़ता खलोता है, कोई कुरान पढ़ता जा रहा है, कोई रब का जिक्र करता जा रहा है, कोई मुस्तफा के दरूद पढ़ता जा रहा है, जिन्होंने नफ्स नू मारिया। और दूसरी बात कि दुरुस्त अकीदा रखिया। अकीदा आला हज़रत इमाम अहले सुन्नत ने जिहड़ा अकीदा दिता, उस अकीदे की पैरवी करता रहा, एक जन्नत उस वास्ते रब अता फरमाएगा। और दूसरी जन्नत नेक अमाल। एक गल याद रखो, जिहदा अकीदा ठीक होएगा, अमल भी उहदे काबिल कबूल नहीं। जिहड़ा बंदा सरकार दी शान च तनकीस करेगा, जिहड़ा बंदा सहाबा दी शान च तनकीस करेगा, जिहड़ा बंदा अहले बैत इत्तेहाद दी शान च तनकीस करेगा, जिहड़ा बंदा वलियां दी शान के अंदर तनकीस करेगा, जिहड़ा बंदा इन्हां नफूसे कुदसिया नू बुरा आखेगा, अल्लाह उहदे अमल कबूल नहीं करेगा, उहदे अमल उहदे मुंह ते मारे जाणगे। रब फरमाएगा जिहदे वास्ते दुनिया बनाई तू उहनू मन्निया ही कोई नहीं, तेरियां नमाज़ां मैं की करनियां, तेरे हज मैं की करने, तेरे अच्छे अमल की करने। जिन्हां नू रब ने आखिया और जिन्हां नू मुस्तफा ने आखिया, अगर इंसान ना मनेगा ओदा कोई भी अमल काबिल कबूल नहीं होएगा। वो जितना मर्जी इकट्ठा कर लवे दुनिया के अंदर नहीं बल्कि आलम हशर के अंदर वो इस तरह ही खाली होएगा, उन्हें अमल जिन्हें कीता ही कोई नहीं। तीसरी बात, एक जन्नत उन्हें फर्मा बरदारी की वजह तो मिलेगी, फर्मा बरदारी की वजह तो मिलेगी, या उन्होंने गुनाह छड्डन की वजह तो रब्बुल आलमीन दूसरी जन्नत देगा। इत्थे मैं एक हदीस पेश करता जावां, फर्मा बरदारी है की है। रब ने वादा फरमाया वल्लाहु खैरुर राज़िकीन, मैं तेनों रिस्क देंगा, अच्छा रिस्क देंगा, हर चीज़ तुहानू मिलेगी। लेकिन बंदा की करता है, थोड़े रिस्क के अंदर इंसान जनाब जिंदगी बसर करता है, थोड़े रिस्क के अंदर, लेकिन अतात नहीं छड़दा, नमाज नहीं छड़दा। मैं अगे जाके दा खलासा इंशाअल्लाह खोलांगे, पेश करांगे। रब्बुल आलमीन दे प्यारे हबीब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक हदीस मुबारक समात फरमा लो। हजूर नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वबारक वसल्लम आप की इरशाद फरमाउंदे ने, हजूर फरमाउंदे ने जेड़ा बंदा, तवज्जो ना सुननी है ज़रा हदीस पाक, ताकि पता चले कि असी किस लैवल ते खलोते हैं। हजूर ने फरमाया जेड़ा बंदा रब दे थोड़े दिते रिज़्क ते राज़ी हो गया, जेड़ा बंदा रब दे थोड़े दिते, रब नूं नहीं पता कि इन्होंने अपनी धियां विआहणियां ने, रब नूं नहीं पता उन्होंने अपने दुकानों का किराया देना है, मकान का किराया देना, बिजली के बिल बड़े आ रहे हैं, खर्च बड़ा जा रहा है, रब नूं पता नहीं, सारे का पता ना। रब किसी को थोड़ा दे रहा, किसी को ज्यादा दे रहा, लेकिन रब की रजा ते हो गया राजी, रब की रजा ते की हो गया, राजी हो गया। हजूर फरमाउंदे ने जेड़ा बंदा रब दे थोड़े दिते ते राजी हो गया, मैदाने हशर दे अंदर रब ओदे थोड़े अमलों ते राजी हो जाएगा। कोई नमाज विचों रह गई, कोई जनाब सदका विचों रह गया, कोई फरैज़ वाजबात रह गए, कोई नफल रह गए, वालदैन की खिदमत के अंदर कमी कोताही हो गई, जनाब ये सारियां चीज़ां बंदा अगर करेगा, भावें थोड़ियां करेगा, कोई तो छुट गई विचों, लेकिन रब की रजा ते राजी हो जाए। रब कहता मैदाने हशर के अंदर ये नहीं पूछागा तू फलां नमाज क्यों नहीं पढ़ी, फलां काम क्यों नहीं किया, अगर तू मेरी उत्थे अता ते राजी रहे हैं, दुनिया के अंदर मेरे थोड़े दिते हुए रिज़्क ते राजी रहे हैं, तो रब फरमाउंदा मैदाने हशर में तेरे थोड़े अमलों तो राजी हो जावांगा। आखिरी चीज़ रब्बुल आलमीन दे प्यारे हबीब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ये जिहड़ा खलासा मैं पेश करता जा रहा कि दो जन्नतां मिलणगियां, फिर एक जन्नत रब कहता मैं तुहाडी रहायशगाह बना देंगा, तुहाडी रहायशगाह बना देंगे, या अल्लाह दूसरी रब ने फरमाया दूसरी तुहाड़ियां बीवियां दी रहायशगाह बना देंगा। किड्डियां अजमतां शाना ने माल के कायनात ने हजूर नबी पाक सल्लल्लाहु, जेड़ा बंदा अतात ते फरमा बरदारी करता सारियां चीज़ां छड्डदा है। मैं इत्थे रुक के मौजू तो हट के एक बात अर्ज करन लगा, सानू कोई पैसे की लालच आ जाए ना, बना कहे जी 10,000 रुपया लै ला मेरे नाल चलो, असी कहने चलो ठीक है 10,000 रुपया मिल गया, ना नमाज ना जनाब गलबात ना मापियां की, सारा कुछ छड़ देंगे, इदां ही करते हैं ना। नमाज का टाइम है, सानू कोई जनाब अच्छे खाने की दावत आ जाए तो अच्छे खाने वास्ते नमाज भी गई, काम भी गया, वालदैन पिछे बीमार ने आवाज़ा दे रहे नहीं, इस तरह नहीं। लेकिन मैं जिनकी मिसाल देने लगा मौजू तो हट के, लेकिन मैं नौजवान बैठे ने, हज़रत बिलाल पाक रदी अल्लाह तआला अन्हु
سرکار دے کڈے سونے صحابی نے. کالا رنگ تے حبش تے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے کلمہ چھڈ بلال نو کہن کافر مارن پتھر تلیاں چ کل لا کے کلمہ چھڈنا نہیں بلال آکھیا تسی ویکھ لو اپنا ٹل لا کے. پھر رب نے رنگ بلال دا ونڈ چھڈیا ہر حور دے متھے تے دل لا کے دیتا نا. پھر مقام میں صرف ہنٹ پیش کرن لگا, صرف اشارہ کرن لگا. امیہ بن خلف 10 بندے صبح مار دینے 10 بندے شام نو مار دینے. تھک گئے, انہیں بلال نو بلایا کول, کمرے چ لے گیا. سونے چاندی دا ڈھیر لگا ہے, پیسیاں دا ڈھیر لگا ہے. ایک پاس ایک خوبصورت نوجوان بی بی کھڑی کی تھی, کپڑے کول نے جناب, سونا چاندی ہر چیز کول ہے. تے کہنے لگا بلال ویخ, اے ویخ نظر آ رہی ہے کی اے سونا چاندی تیرے واسطے, اے مکے دی سب تو خوبصورت عورت میں تیرے نکاح چ دے دیاں گا. اس تو سونی دنیا تے کوئی عورت نہیں جڑی سب تو سونی عورت ہے, میں تیرے نکاح دے وچ دیاں گا. اے پیسہ بھی تیرے واسطے, اے بار اونٹ کھلوتے نے اے بھی تینوں دے دیاں گا, ہر چیز تینوں دے دیاں گا. بلال فرماؤں لگے نے شرط کی ہے؟ کہنے لگے شرط اے وے کہ محمدی عربی دا کلمہ چھڑ دے. بلال کہندے اس گل تے مینوں سارا کچھ دینے. تے وہی جملہ بلال پاک نے بولیا, رب دی دتی ہوئی جان تے جا سکتی ہے لیکن محمد عربی دا دتا ہویا ایمان نہیں جا سکتا. بلکہ اتھے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے ترجمانی فرمائی جناب بلال پاک دی. بلال پاک نے فرمایا امیہ بن خلف تو مینوں دنیا دا لالچ دے کے, تو مینوں دنیا دا مال و متاع دے کے, تو مینوں دنیا دیاں جناب سنگتاں دے کے, دنیا دیاں اسائشاں دے کے دسنے لگ گئے اے عورت سب تو حسین ہے. لیکن میں تینوں دساں ذرا اس عورت دی میرے جناب اس عورت دی میری نظر دی اندر وقت کوئی نہیں, مال و دولت دی وقت کوئی نہیں. امیہ کہنے لگا تو آڈی نظر دی اندر کا دی وقت ہے؟ عارف کھڑی کہنے لگے جناب بلال پاک نے فرمایا ایک ہی سونی ہاتھ میں کی سونا. اے عورت والے اشارہ کر کے کہنے لگے نے ایک ہی سونی تے میں کی سونا ہاتھ سونا اے کملی حالا جس دے صدقے ملیا میں تو ہاتھ دین ایمان اجالا. حضرات امام الانبیاء دے غلاماں نے دنیا نہیں ویکھی, امام الانبیاء دے غلاماں نے جناب کوئی عام چیزاں نہیں ویکھیاں, بلکہ جدوں ویکھیا ہے یار دی صورت نو ویکھیا ہے, مصطفیٰ دے فرمان نو ویکھیا ہے. میں تینوں واقعہ پیش کردا جاواں. مولوی اشرف علی تھانوی اپنی کتاب دے اندر نقل کردا ہے پیا, جناب دیگر بزرگاں بھی اپنی کتاب دے اندر نقل کیتا. بڑا معروف واقعہ ہے حضرت سیدنا حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جناب دور خلافت ایک نوجوان پنجگانہ نماز دا عادی ہے. دعا کرو رب ساڈے نوجوانوں بھی پنجگانہ نماز دی عادت اپنا دی توفیق عطا فرما دے. نوجوان نے نماز پڑھنی, نماز پڑھ کے چلے جانا, نماز پڑھ کے جدوں اپنے گھر دے اندر چلے جانا, چلدیاں وقت گزردا گیا. ایک مرتبہ جناب عشاء دی نماز پڑھ کے نوجوان گھر دی طرف جاندا ہے پیا. ایک بی بی فحشا عورت ہے, اودے اوپر نظر رکھی ہے, بڑا نوجوان خوبصورت ہے, کیوں نہ اینوں پکڑ کے دے نال برائی دا ارادہ کیتا جائے. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب العالمین دی حفاظت فرماوندا ہے فانوس بن کر جس کی حفاظت خدا کرے وہ شمع کیا بجھے, جس
سے روشن خدا کرے۔ رب العالمین دے پیارے حبیب دے غلاموں، بندہ اگر ارادہ نیک رکھے، نیت نیک رکھے، کدی بھی جناب وہ برائی دی طرف مائل نہیں ہو سکتا، کدی بھی وہ اوپر برائی ہے بھی نہیں ہو سکتی، کدی بھی شیطان ہے بھی نہیں ہو سکتا۔ جڑے میرے نوجوان کہتے ہیں فجر دے ویلے اکھ نہیں کھلی، شیطان ہے بھی ہو گیا، شیطان ساڈے دے اوپر آ گیا، نہیں نہیں، یہ گلاں نہیں بابا جی، یہ گلاں نہیں۔ جدوں اسی عشق محمدی عربی دے نال کیتا ہے، جدوں اسی پیار محمدی عربی دے نال کیتا ہے، جدوں اسی پیار تے محبت اپنی جناب ساریاں قوتاں آقا دی سمت لا لیاں نے، پھر شیطان کی یہ جناب برے لوگ کی نے کدی نہیں جناب بندے دے اوپر ہے بھی ہو سکتے۔ وہ نوجوان جناب عشاء دی نماز پڑھ کے جاندا پیا، بی بی نے انہوں ورگل آیا، لیکن نوجوان دے دل دے اندر خیال آیا والی من خاف مقام ربی جنتان، جڑا بندہ رب دے سامنے کھڑے ہون تو ڈرے گا، رب انہوں جنت عطا فرما دے گا۔ وہ بی بی کہنے لگی ویکھ میں کتنی سونی ہاں، ویکھ میں کتنی سونی ہاں، آ میرے نال، آ میں تیرے نفس دی پیاس بجھا دیواں۔ وہ بیلی بول کے کہنے لگا، غلام بھی کہتا ہے مصطفیٰ دا غلام ہے، مدینہ شریف دی مسجد دے اندر کھجوراں دیاں صفاں دے اوپر بیٹھ کے میرے آقا دا مکھڑا بھی تکیا ہے، نالے دین بھی پڑھیا ہے۔ بندہ کی کہنے لگا، بندہ کہنے لگا تو جناب وہی بلال پاک والا جواب آپ فرماؤندے نے، اس صورت تے عاشق ہونا، اس صورت تے عاشق ہونا، تے ایک کیڑی دنا آئی عاشق ہو اس سونے دا تے جنے شکل بنائی۔ کہنے لگے نا نا کدی نہیں ہو سکتا، اے نہیں ہو سکتا جناب، رشید عالم تاری ہے، رشید عالم تاری ہے جناب۔ نوجوان گر گیا، ادھر رات پہ گئی بابا جی، رات پہ گئی تے باپ لبدا پیا، گھر والے لبدے پے نے، بچہ ہلے تک گھر نہیں آیا، وجہ کی ہے پریشانی دا عالم تاری ہو گیا، بچہ ہلے تک گھر کیوں نہیں آیا؟ چلدیاں باپ نے لبنا شروع کیتا، جدوں باپ نے لبنا شروع کیتا کی ویکھیا گلی دے اندر بچہ بے ہوش پہ آئے، چک کے باپ نو جناب، باپ بچے نو چک کے گھر دے اندر لے کے آیا، پانی دے چھٹے مارے، پانی منہ دے اندر پایا، ہوش آیا، آکھیا بیٹا وجہ کی ہے؟ آکھیا ابو جی رب دے خوف دے وچوں میری یہ حالت ہو گئی ہے۔ ہلے اینی گل کیتی تے روح کف سے انسری تو پرواز کر گئی۔ ان للہ و انا الیہ راجعون، نوجوان دنیا تو فوت ہو گیا، چلا گیا دنیا تو، راتوں رات جنازہ کرایا گیا۔ جدوں جنازہ کرا دیتا، صبح نو نماز فجر دے ویلے حضرت سیدنا عمر فاروق اعظم تاجدار عدالت نو پتہ چلیا، آپ نے فرمایا بیلیو سانو کیوں نہیں دسیا؟ عرض کیتا حضور سارا دن کام کر کے تھک جاندے ہو، اسی کیا کوئی بات نہیں، پھر صبح نو دس دیاں گے۔ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب فرمایا آؤ چلیے وہ دی قبر دے اوپر دعا پڑھ کے آئیے۔ مولوی اشرف علی تھانوی اپنی کتاب کے اندر نقل کر رہا ہے، حضرت سیدنا عمر فاروق اعظم یاراں دے نال سرکار دے غلاماں دے نال صحابہ دے نال ترے پے نے جناب، اوتھے قبرستان دے اندر پہنچے تے جناب آپ نے تلاوت قرآن مقدس فرمائی۔ جدوں اس مقام دے اوپر پہنچے، والی من خاف مقام ربی جنتان، اس مقام دے اوپر پہنچے، ایتھے رک کے میں اپنے عقیدے دی ترجمانی کردا جاواں۔ حضرت سیدنا عمر فاروق اعظم وہ نے جنہاں دے خوف تو شیطان دوڑ جاندا ہے۔ رب العالمین دے پیارے حبیب فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر فاروق اعظم ہوندے۔ ایڈے جلیل القدر صحابی، اے آپ نو مسئلے دی سمجھ نہیں آئی۔ اج لوگ کہندے نے قبرستان دے اندر جا کے قرآن نہ پڑھو، قبرستان دے اندر جا کے خبردار قرآن دی تلاوت نہ کرو۔ میں کہ تینوں بہت ہی سمجھ آئی ہے یا مصطفیٰ دے غلام نو سمجھ آئی ہے؟ آپ نے تلاوت قرآن فرمائی، قبرستان کے اندر جا کے تلاوت قرآن کرنا صحابہ دا بھی شیوا ہے۔ اوتھے آپ نے آیا کریمہ پڑھی والی من خاف مقام ربہ جنتان، جڑا بندہ رب دے سامنے کھڑے ہون تو ڈرے گا، رب انہوں دو جنتاں عطا فرمائے گا۔ مولوی اشرف علی تھانوی اپنی کتاب کے اندر نقل کرتا ہے، حضرت عمر فاروق اعظم نے اس نوجوان دی قبر دے اندر جناب قبر دے اوپر اشارہ کر کے آکھیا اے بیلیا تو رب دے خوف دے نال دنیا ہو گیا ہے، لیکن یہ دس جیڑا وعدہ رب نے قرآن کے اندر کیتا ہے کیا تینوں رب العالمین نے عطا کر دیتا کہ نہیں؟ قبر دے وچوں آواز آئی، قبر دے وچوں آواز آئی، اس نوجوان نے آکھیا یا امیر المومنین عمر فاروق اعظم، حضور رب نے جیڑا وعدہ لیا سی مینوں پورا فرما دیتا جے۔
جیڑا وعدہ کیتا سی پورا فرما دیتا ہے. پتہ چلیا جیڑا بندہ رب دے خوف تو ڈر جائے, رب دے خوف تو ڈر جائے. تے اج سانو خوف ہے نہ نماز دا خوف, نہ روزے دا خوف, نہ سنت بلکہ اتنے میں گل کردا جاواں حضرت سفیان ثوری رحمۃ اللہ علیہ, بہت پیارے بزرگ ہوئے نے. حضرت سفیان ثوری آپ دا نام ہے حضرت سفیان ثوری, آپ نے اپنا نام رکھا, لیکن دسن لگا کیوں. حضرت سفیان وہ بندے نے جنہاں دے متعلق کتاباں دے اندر لکھیا ہے کہ کوئی بندہ ہاتھ اٹھا کے یہ نہیں کہہ سکدا کہ حضرت سفیان نے پوری زندگی مصطفیٰ دی کوئی سنت بھی ترک کیتی ہوئے گی. پوری زندگی کوئی سنت مصطفیٰ کریم دی ترک کیتی ہوئے گی, کوئی بندہ نہیں کہہ سکدا. ایک دن کسے خیالاں دے وچ کھوئے ہوئے مسجد دی طرف تشریف لے کے گئے, تے مسجد چ حکم ہے سجا قدم پہلے رکھی دا ہے, تے جدوں باہر جانا ہوئے تے کھبا پہلے رکھی دا ہے. تے مسجد چ داخل ہون لگے تے یاد نہ رہا, خیال چ کھوئے ہوئے کسے خیال دے وچ مستغرق سن, پتہ نہ چلیا, کھبا پیر پہلے رکھ دیتا تے فوراً آواز ہونا شروع ہو گئی, یا سور یا سور یا سور, اے جانور اے جانور. پریشان ہو گئے کہ مسجد کے اندر ہے کوئی نہیں, قدم میں رکھن لگا اور کوئی نہیں. تے جناب سوچو بچار کرن لگے, آخر پھر دھیان اپنی طرف گیا. دھیان کتھے گیا؟ اپنی طرف گیا. جدو دھیان اپنی طرف گیا نا کہ میں تے سجا پیر رکھنا سی تے کھبا پیر پہلے رکھ لیا, تے فوراً سجا پیر رکھیا تے کھبا باہر کٹ کے سجا پیر اندر رکھیا. تے پوری زندگی آپ نے پھر الفاظ یا سور والے اپنے نام دے نال لا لے, یا حضرت سفیان ثوری. ثوری کہندے نے جانور نو, ایک روایت ہے ٹگے نو کہندے نے, بیل نو. لیکن آپ نے فخر محسوس کیتا تاکہ آپ نو یاد دہانی رہے کہ ایک کام میں نا فرمانی دی وجہ تو کیتا سی تاکہ مینوں خیال آندا رہے, اگے تو مینوں یاد رہے. تے اسی کدی کوئی ایسا حال ہویا, کدی کوئی بندہ ایسا ہوئے جڑا کہندے میں نماز پڑھدا پڑھدا میرے آنسو نکل آئے, میں قرآن پڑھدا سی قرآن پڑھدے میری حالت غیر ہو گئی تو میرے آنسو نکل آئے. سانو نہ کدی نماز سے رونا آوے, نہ کدی جناب قرآن پڑھدے رونا آوے, نہ کدی سانو کسی غریب دا حال ویکھ کے رونا آوے, نہ سانو کدی اپنے حال تے رونا آوے. وہ لوگ جنہاں نے پوری زندگی مال کے کائنات دی یاد دے اندر بسر کیتی تے اسی ساری زندگی جناب اودیاں نافرمانیاں دے اندر بسر کر دتی, تے پھر بھی اسی جناب رب دے خوف تو نہ ڈریے. حضرات والی من خاف مقام ربہ جنتان, رب جنت اونوں دے گا جڑا رب دے خوف تو ڈر جائے گا. دعا کرو رب سانو ڈرن دی توفیق عطا فرمائے. ما علیہ الا البلاغ المبین.